السلام علیکم جی، میں تہاڈا اپنا اویس گھمن سیالکوٹی۔ اج 11 اپریل سن 2023 تے دن منگل دا۔ اج 20 رمضان المبارک اے تے چیتر دی 29 تاریخ اے۔ میں 3 دن واسطے تبلیغی جماعت دے نال گیا ساں۔ سہ روزہ لا کے میں واپس آیا۔ الحمدللہ بڑا اچھا وقت گزریا، بڑا سوہنا ٹائم لنگھیا اور بڑا کجھ سکھن نوں ملیا۔ کجھ ڈاؤٹ، کجھ شک، کجھ غلط فہمیاں ایسیاں ہوندیاں نیں کہ جے اوہ غلط فہمیاں دور نہ کریے تے اوہ ودھدیاں جاندیاں نیں۔ یعنی کہ کجھ لوک ایہہ آہندے سن کہ تبلیغی جماعت والے چندہ لیندے نیں، فنڈ لیندے نیں تے فیر ایہہ تبلیغ کرن واسطے نکلدے نیں۔ فیر ایہہ وی غلط فہمی لوکاں نوں کہ ایہہ درود نہیں پڑھدے۔ فیر ایہہ وی غلط فہمی کہ ایہہ اہل بیت نوں نہیں مندے، وغیرہ وغیرہ کئی۔ اوہ میں آکھیا وی ایہہ غلط فہمیاں دور تے ہو سکدیاں نیں جدوں بندہ قریب ہووے کسے دے تے حقیقت توں واقف ہووے۔ نہیں تو اک شعر ہے نا کہ غیروں نے کہا تم سے، غیروں سے سنا تم نے، کچھ ہم سے کہا ہوتا، کچھ ہم سے سنا ہوتا۔ یعنی کہ تینوں لوکاں گلاں دسیاں، توں لوکاں دیاں سن کے تے یقین کر گیا، کوئی ساڈے کولوں سنیا ہوندا تے کوئی سانوں دسیا ہوندا تے فیر اک دوجے دیاں غلط فہمیاں دور ہوندیاں۔ میں تہانوں دسنا واں کہ جدوں میں گھروں گیا نا جماعت واسطے، تے سب توں پہلاں مرکز جانا ہوندا اے۔ گھروں گیا میں اپنا کرایہ اپنی جیب دے وچوں لا کے مرکز، جمعے رات والے دن اوتھے پہنچ گئے ساں، لہٰذا رات اوتھے گزارنی سی تے جمعے والے دن اساں جماعت نال جانا سی۔ اوہ جمعے رات دی تے جمعے دی درمیانی رات نوں آہندے نیں شب جمعہ، اوہ اوتھے گزاری۔ جمعے والے دن صبح صبح ساڈی تشکیل ہو گئی میانی پنڈ۔ ایہہ پنڈ آؤندا اے سیالکوٹ توں ڈسکے روڈ دے اُتے اک سٹاپ اے آڈا، آڈے دے بالکل قریب اے پنڈ میانی۔ بڑا چنگا پنڈ اے، وڈا جیہا پنڈ اے تے لوک بڑے چنگے نیں یار اوتھوں دے۔ چنگے اس واسطے پیا آہنا کہ اوہناں سانوں ٹائم بڑا دتا، رسپیکٹ بڑی دتی، ساڈی گل بڑی توجہ دے نال سنی۔ یعنی جماعت والیاں ول ویکھ کے تے نس نہیں سن پیندے، شعور والے لوک سن، سمجھدار، اوہناں نوں پتا سی کہ جماعت والے کی لین آئے نیں۔ اگے وی جماعت جاندی ہونی اے اوتھے۔ اچھا، جدوں اسیں اوہ میانی پنڈ چلے ساں نا، تے امیر صاحب نے مرکز دے وچ سانوں ساریاں نوں بٹھا لیا تے آکھن لگے وی اگاں جانا رکشیاں دے اُتے، تے ظاہر اے اوہناں دا کرایہ تے دینا اے نا، تے سارے کرایہ اکٹھا کر لئیے، اک بندے نوں پھڑا دیاں دے، اوہ رکشیاں والیاں نوں کرایہ دے دے گا۔ انج ای ہویا۔ فیر اسیں پنڈ گئے آں، اپنے کولوں خرچہ کیتا، یعنی اپنی جیب دے وچوں، روٹی ٹکر، افطاریاں، سحریاں، فروٹ وغیرہ وغیرہ۔ اونج چلو جیہڑی نصرت آؤندی رہی اے، اوہ جیہڑے ملن آؤندے سن ساتھی، آؤندیاں اوہ کھانا لے کے آؤندے سن۔ ہن بڑے جیہے ساتھی آئے نیں، میں ساریاں دا ناں کیویں لواں؟ پوسٹاں میں ویسے کردا رہیا۔ ماشاءاللہ بڑا ساڈا اکرام کیتا محبت کرن والیاں نے، پیار کرن والیاں نے، ساڈے نال بڑے خلوص دے نال اوہناں ساڈی بڑی خدمت کیتی۔ اچھا، اپنے کولوں خرچہ اسیں کردے رہے۔ اوہ جیہڑی غلط فہمی ایہہ وے نا کہ ایہناں نوں کتوں چندہ ملدا اے، فنڈ ملدا اے، خدا دی قسم اے، چٹا جھوٹ اے، اپنے کولوں خرچہ کرنا ہوندا اے۔ اچھا، تبلیغی جماعت والیاں دا مقصد کی اے؟ کیوں پنڈاں دے وچ بسترے چک کے نکلدے نیں تے جاندے نیں تے لوکاں نوں گشت دے دوران وی تے تعلیم دے دوران وی تے بیان وی کردے نیں نماز توں بعد؟ آہندے کی نیں؟ صرف ایہہ ای آہندے نیں کہ بھائیو، دوستو، بزرگو، اللہ رب العزت نے میری اور آپ کی دنیا اور آخرت کی ساری کامیابی اپنے پورے کے پورے دین پر چلنے میں رکھی ہے، اور پوری دنیا کے پورے لوگ، ساری دنیا کے سارے انسان مل جائیں، سارے ذرائع مل جائیں، اگر اللہ نہ چاہے تو ساری دنیا کے سارے لوگ مل کر نفع دینا چاہیں تو نہیں دے سکتے، اگر اللہ نہ چاہے۔ اور اگر ساری دنیا کے سارے لوگ، سارے ذرائع، سارے معاملات سب مل کے اللہ رب العزت کے بغیر نقصان دینا چاہیں، نہیں نقصان کر سکتے اگر اللہ نقصان نہ کرے۔ بس اسی چیز کا توکل اور یقین ہمارے دلوں میں بیٹھ جائے، اسی چیز کی محنت ہو رہی کہ سب کچھ کرنے والی ذات ایک اکیلے اللہ کی ذات۔ اچھا، ایہہ تبلیغی جماعت والیاں the mission, ایہی مقصد، ایہی تبلیغ ہوندی۔ کوئی لڑائی نہیں کراندے، کوئی جھگڑا نہیں کراندے، کوئی فساد نہیں کراندے، کوئی انتشار نہیں پھیلاندے، کوئی ایسی گفتگو نہیں کردے کہ جیہدے نال لوکی آپس چ اک دوجے کولوں دور دور ہون، بلکہ جیہڑی وی گل کردے نیں جماعت والے، اک دوجے نوں نیڑے نیڑے کرن والی گل کردے نیں۔ ہاں جی، اوہ فیر ایہہ غلط فہمی سی جی، ایہہ درود نہیں پڑھدے۔ ساڈی جماعت دے وچ نا ماشاءاللہ حافظ سن، قاری صاحب سن، بڑے ذی شعور اور بڑے سیانے سن۔ اوہناں آکھیا، بھئی اسیں درود نہ پڑھیے، ساڈی نماز مکمل نہیں ہوندی۔ اور اگر صبح اور شام دیاں ساڈیاں تسبیحات نیں، اگر اوہ تسیں سنو، پڑھو، تے اوہناں وچ درود شامل اے۔ تسیں درود نہ پڑھو، تہاڈی زندگی بے رونق اے، تہاڈے کئی معاملات جیہڑے سلجھے نیں اوہ وی الجھ جان دے۔ جنی دیر تک اساں آل نبی، اولاد علی، اساں ایہناں نوں نہیں مننا، اہل بیت نوں نہیں مننا، تے ساڈا ایمان کیویں مکمل ہو سکدا اے؟ ایہہ لفظ نیں جماعت آلیاں دے۔ ایہہ غلط فہمیاں ہوندیاں نیں۔ جنی دیر تک ایہہ اک دوجے نال ڈسکس نہ کریے، قریب ہو کے ایہناں دے اتے گل بات نہ کریے، اونی دیر تک ایہہ غلط فہمیاں دور نہیں ہوندیاں، بلکہ ودھدیاں جاندیاں۔ الحمدللہ بڑا کجھ سکھن نوں ملیا۔ سکھن توں مراد میں دس دینا کہ مینوں آکھن لگے نا وی بعد دے وچ 9-10 وجے دا صبح the time سی تے اوہ آکھن لگے وی کجھ سورتاں دہرا لئیے، یعنی کہ جیہڑیاں اسی نماز وچ سورتاں پڑھنے آں نا، ایہناں نوں دہرا لئیے، تلفظ ٹھیک کر لئیے۔ جے کسے نوں نہیں آؤندیاں تے سورتاں یاد کر لئیے۔ چلو میری واری آئی، میرے نال حافظ صاحب امیر صاحب سن، اوہ میرے کولوں سنن لگے تے میرا کوئی تلفظ دا اگا پچھا سی، مطلب زیر زبر شد مد۔ تے پتہ جی، اللہ معاف کرے، قرآن پاک دی اک زیر زبر شد مد پیش، ایہدا اگا پچھا ہوئیے نا، تے مینوں تے گل کردیاں وی لوں کنڈے کھڑے ہو گئے نیں، تاں معنی مطلب بدل جاندا اے۔ ثواب دی بجائے بندہ گناہگار ہو جاندا اے۔ لہٰذا ایہنوں سکھنا بڑا ضروری۔ میریاں کجھ غلطیاں سن، اوہناں فیر مینوں فکر دوائی کہ اویس بھائی، ساڈی زندگی دا اصل مقصد جیہڑا اے، جیہڑا اصل مشن اے، جیہڑا ساڈا اصل کم اے، اوہ ایہہ وے۔ تے اسی دنیا دے باقی سارے کم صحیح طریقے نال کر لینے آں، لیکن جیہڑا اصل کم ساڈا کرن والا اے، اوہ ساڈے کولوں صحیح ادا نہ ہووے، تے کی مقصد ساڈے جین دا؟ میں آکھیا جی انشاءاللہ امیر صاحب، جیہڑی کوئی تھوڑی بہتی میری غلطی ہے وی اے، ایہہ تھوڑی نہیں بلکہ بڑی وڈی غلطی اے میں سمجھنا، تے میں انشاءاللہ ایہنوں ضرور ٹھیک کراں گا، تلفظ اپنا بالکل ٹھیک کراں گا۔ جے ساڈا تلفظ نہیں ٹھیک ہونا تے اسی نماز پڑھیے، فیر نماز ہی نہ ٹھیک ہوئی۔ جیویں وضو ٹھیک نہ ہووے تے نماز کیویں ٹھیک ہوئے گی؟ ہاں جی، لہٰذا ایہہ ٹردا پھردا مدرسہ، بار بار اس واسطے ایہنوں کہہ رہیا کہ ایہدے وچ سکھن نوں ایہہ چیزاں ملدیاں۔ ہن میں جدوں، بڑی پرانی گل دس چھڈنا ای تہانوں کہ 13 سال پہلاں وی میں اس جماعت دے نال کجھ وقت گزاریا سی۔ اودوں وی میں دعائے قنوت سکھی، نماز جنازہ سکھیا، اودوں وی غسل دے فرائض وغیرہ سکھے اور کجھ دعاواں سکھیاں۔ ویسے تے اک ہور جماعت وی، اوہدے نال وی میں وقت لایا سی تے اوتھے وی ایہہ میں نماز وغیرہ ٹھیک کیتی سی اپنی۔ یعنی بھئی ایہہ چیزاں ملدیاں نیں جدوں اسی اس ماحول دے وچ رہواں گے۔ تے جدوں اس ماحول توں اسی اکھڑاں دے، نکھڑاں دے، یا ایہنوں توجہ نہیں دیاں گے، ٹائم نہیں دیاں گے، یا ساڈا جیہڑا اصل مقصد اے اسی اس طرف فوکس نہیں کراں گے، تے فیر اوہ کیویں اسی ایہنوں درست کراں گے؟ اللہ رب العزت دے جیہڑے حقوق نیں، حقوق اللہ، اوہ پورے کیتے جان تے حقوق العباد پورے کیتے جان۔ اللہ رب العزت وی راضی ہووے تے اللہ دی مخلوق وی راضی ہووے۔ جے اللہ نوں راضی کریے تے اوہدی مخلوق نوں ناراض کریے نا، تے فیر اللہ راضی نہیں ہوندا۔ تے جے مخلوق نوں راضی کردے رہیے، کردے رہیے، کردے رہیے تے اللہ نوں ناراض کر لئیے، تے فیر وی اللہ راضی نہیں ہوندا۔ لہٰذا دوویں ہی یا سارے معاملات جیہڑے نیں، اوہناں نوں اپنے اپنے صحیح طریقے نال تسی ادا کرو تے تہاڈی دنیا وی سنور جائے گی، تہاڈی آخرت وی سنور جائے گی۔